وہ قوم کدی سکھ دے ساہ نہیں لے سکتی جس قوم نو غم یا خوف ہما وقت گھیری رکھے. سبحان اللہ. ادھر ویکھ کسی نو جھونپڑی چھٹ دے انہوں کسی دا ڈر نہ ہوئے کسی شاید دا غم نہ ہوئے سمجھ جھونپڑی جنت وچ بیٹھا. ایویں ہے سچی دسیا جی. اگر کوٹھی وچ بیٹھا ہوئے تے ہر وقت خوف وچ ہی ہوئے تے غم وچ ہی ہوئے. غم دے خوف دا کی فرق ہے؟ سن غم دے خوف دا کی فرق ہے؟ پیچھے جو کچھ ہاتھوں نکل جاندہ ہے او دا ہوندا ہے غم. جو اگوں آنیاں نے تکلیفاں اوندا ہوندا ہے خوف. وہ پوری قوم ہما وقت یا پچھلی زندگی نو رو رہی ہے یا اگلی نو رو رہی ہے. لانتی سکھ دا کیویں ساتھ کڈ سکدی ہے؟ سکھ دا سا ادو ہی نکلدا ہے اس بندے دا ادو ہی نکلدا ہے بندے دا جسے اس بندے نو یہ دولت نصیب ہو جائے کہ مگرلی دا غم نہ رہ جاوے اگلی دا خوف ختم ہو جاوے. او بندہ اس وقت سکھ دے دا جنت کیوں ہمیشہ سکھ دا سا گھر ہے اس واسطے سکھ چین دا گھر ہے. اوتھے نہ مگرلی دا غم ہونا ہے نہ آن والے کوئی وقت دا خوف ہونا ہے. ہمیشہ امن تے رحمت دی زندگی ہونی ہے اس واسطے. اور میرا رب فرماندا ہے من تابع ہدا یا اوے بندیو میں اپنی راہبری گھلاں گا اپنا چانن بھیجاں گا عقل تانوں دیواں گا جے تساں دوویں غیر انہاں نوں رلا تے راہ کٹھے رکھ لیا میری چن میری دتی روشنی تے راہبری دے نال تسی پے ٹر دنیا وچ نہ مگرلی دا غم رہنا ہے نہ اگلی دا خوف.